کاغذ دا ٹکڑا لے کے کرے پتر نو فرماؤں لگے پترہ جدو میری روح نکل جائے میں نو کفن دے دیو ایک کاغذ دا ٹکڑا میرے سینے دے رکھ دیا پتر نے عرض کی تھی بابا وجہ کی ہے فرما جدو قیامت دیاڑ آیا ہوئے گا اللہ نے لوگاں نے پوچھنا کی لے کے آئے ہو اللہ ملنا پوچھنا عمر کی لے کے آیا ہے نہ کاغذ بکھا کے آکھا گئی یا اللہ نہ بڑیا نمازاں لے کے آیا نہ بڑے حج نفل لے کے آیا نہ کچھ نہیں لے کے آیا محمد دوتنیاں کلو غلامی دی سند لے کے آیا حضرت عمر فاروق فرماتے ہیں کہ دن میں ویکھا حضور دی بیٹی آئی نبی پاک اٹھ کے سینے لا کے نا حضور نے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا سارے جگ دے ماں پہ محمد تو قربان ہو جان تے محمد دے ماں پہ تیرے تو قربان ہو جان او رسول اللہ دی شہزادی میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبتاں دا مرکز اج بھی جدی دعا قبول نہ ہوئے او سیدہ زہرا پاک دا وسیلہ پاک ویکھے او دارے جتوں کو خالی نہیں جاندہ اتھے بڑے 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 کہندے الہی بحق کے بنی فاطمہ کے برکول ایمہ کنی خاتمہ اتھے بڑے بڑے کہندے آل اولاد تیری دا منگتا میں کنگال زیانی خیر چپاؤ محمد تائیں صدقہ شاہ جلانی اتھے بڑے بڑے منگتے بن کے آنے اس درتے بڑے بڑے منگتے بن کے آنے ایک دن حضور نے صحابہ نے فرمایا تو سو عورت علی سارے تو چنگی گل کری کسے کوئی جواب دیتا نبی پاک مطمئن نہیں ہو رہے مولا علی المرتضی اٹھ کے گھر گئے تھے فرمایا زہرا تیرے ابو نے پوچھا ہے کہ عورت علی چنگی گل کری تے ذرا سوال دا جواب تے دیو کیونکہ سوال محمد ہوئے جواب فاطمہ ہوندہ ہے سیدہ نے سوچے نہیں برجستہ جواب دیتا فرما دیا مولا علی ہور کیڑی چنگی گالے عورت علی سارے تو اچھی باتیں بھی کہ وہ غیر محرم مرد نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے مولا علی جواب سن کے آکے تے عرض کی تھی یا رسول اللہ جواب میں دے وہاں نبی پاک نے فرمایا جی علی بولو عرض کی تھی حضور عورت علی سب تو اچھی باتیں بھی وہ غیر محرم مرد نہ ویکھے تے غیر محرم مرد نہ ویکھے نبی پاک نے ہنس کے فرمایا جواب تیرا ٹھیک ہے پر لفظاں چ مینوں فاطمہ دی خوشبو پئی آوندی ہے اور جدی تربیت مصطفیٰ نے کی تھی ہیں میرے آقا نے اپنی تربیت مان سے نا فرمایا میں نے فاطمہ دی خوشبو آ رہی لہجے وچوں تے آواز وچوں تے انہاں الفاظ وچوں گرامی قدر حضرات مرج البحرین یلتقیان یہ دو دریا جدوں ملے نا پھر وچوں دو ہیرے تے موتی نکلے ایک دا نام حسن ہے ایک دا نام حسین ہے کریے دعاں دا تذکرہ بولو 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 سبحان اللہ ذکر آل رسول کرنا سنیاں دا ایمان سنیاں دا عقیدہ ساڑھی جند جان نہیں ہو بھائی ساڑھے ایمان دا مرکز آتا نہیں ہو اچھا کدے غور کیتا جے مولا علی آئے تے گڑتی چھ نبی دی زبان دے چوسے ملے امام حسن آمن تے گڑتی چھ نبی دی زبان دے چوسے امام حسین آمن تے گڑتی چھ نبی دی زبان دے چوسے ساڑھا بچہ دنیا تے آوے نا تے اسے انہوں کھجور دی مٹھی گڑتی دینے شہد دی گڑتی پرانے زمانے چ ماما کو گڑ کو چینی پیس کے دے دیا مٹھی گڑتی دینی عرض کی تھی اللہ جڑے نبی دے گھر دے بچے نے انہوں نے گڑتی مٹھی نہیں دینی اللہ فرمایا میں دنیا چ بڑا کچھ مٹھا بنایا پر ایڈا مٹھا ماں بھی کچھ نہیں بنایا جڑی میں محمد دی زبان ہی مٹھی بنا دیتی ہے ایڈی مٹھی زبان میاں صاحب فرما دینے ککھ سواد نا ککھ سواد نا مصری اندر تے کھنڈاں بھی چکھ ڈٹھیاں انہاں ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں
ایک منٹ میں ایک گل سنانا اس تو بعد بچے نے تو بھائی نعرہ لگانا پھر میں ویکھنا بلا کیڑا نہیں بولدا 1956 عیسوی دی تحریک ختم نبوت راول پنڈی دا بازار سنی ماما دے پتراں دا جلوس جا رہا تے انج ایک نوجوان نعرہ لگاوے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جلوس راول پنڈی دے بازار چ جا رہے تھے وقت دا گورنر جنرل محمد خان انہیں حکم دیتا کہ گولی چلا دے گولی چل گئی نوجوان شہید ہو رہے جی فیض آباد لاہور شہید ہوئے نا ان جی بس ادھر 1956 عیسوی دے وچ تاریخ ختم نبوت دے نوجوان شہید ہو رہے راول پنڈی دا کچھ گرفتار ہو گئے وہ جڑے گرفتار ہو کے تھانے گئے نا انہاں چ 10 سال دا سنی ماں دا بچہ بھی سے وہ بچہ جدو تھانے گیا تو تھانے جا کے بھی نعرہ لگاوے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تھانے دار بچے دے قریب آکے کہنے لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے تھانے دار کہنے لگا بچہ مرغا بن جاؤ بچہ مرغا بن گیا انہیں کان پکڑ لے تھانے دار کہنے لگا 10 تینوں کنیاں جتیاں مارا ہوں بچہ کہنے لگا تھانے دارا انیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جڑا دین بلند نہیں کر سکتا خود نو پابند نہیں کر سکتا لبیک آلے ہو تگڑے ہو جاؤ لبیک یا رسول اللہ دا نعرہ کسے دا پیو بھی بند نہیں کر سکتا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت کون بولو سبحان اللہ گرامی قدر حقدار ایک گڑتی دیتی ہوئے نا ویسے تے بچہ پیدا ہوئے نا تے ابو دا دل کردہ کہ انہوں دادا گڑتی دے وے یا چاچو گڑتی دے وے تے امی دا دل کردہ انہوں ماموں گڑتی دے وے تے تو آنوں پتہ یہ چال دی کی دیئے تے جے چاچا وچارہ پلیکھے نا گڑتی دے ہی لائے پلیکھے نا تے بچہ وڈا کے شرارت کرے تے ماں بی بی اچھ بے کے کہندی ہے اوترا چاچے تے گیا تے جے گڑتی ماموں دیتی ہوئے تے بچہ شرارت نہیں کرے تے ماں بڑی راضی ہو کے کہندی ہے ماشاءاللہ ماموں تے گیا اچھا پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے تے میں نے سچی دس جنہ زبان محمد دے چوسے لے سانا نہ محمد تے نہیں سی جانا تے ہور کی دیتے جب پھر انہاں نبی تے جانا سے نا وہ جنہ گڑتی محمد دی زبان دے چوسے لے پھر انہاں نبی تے جانا سے انہاں دی پھر صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی امام حسن ایک گال امام حسن دی سن لے کہ امام حسین دی تے بس چھوٹی ہوئی امام حسن بیٹھے دے کہ بندہ کے کہہ لگا تُسی نبی دے دوترے ہو سیدہ زہرہ دی اولاد ہو علی دے لال ہو تے حضور میرے گھر پتر کوئی نہیں تے بیٹیاں ہیں تے دولت بڑی ہے تے لاجپال میری اولاد دے وارث لوگ کہیں بن جانا تے میرا پتر ہی کوئی نہیں تے دعا کرو کو وظیفہ دیو کو اللہ میں نے پتر دے وے امام حسن فرمان لگے استغفر اللہ پڑھیا کر اجی دے گھر اولاد نہ ہوئے پتر نہ ہومن استغفر اللہ 1100 مرتبہ میاں بی بی پڑھن رب حبلی من الصالحین 313 مرتبہ عشاء تو بعد اس نیت نہ پڑھن کہ گود چ بیٹا پہ کھیل دے اللہ ضرور پتر عطا فرما دیندا ہے پیراں کول جائیدا نا تعویذ دیو یا کوئی وظیفہ دسو حضور اللہ پتر دے پتہ لگیا سنی اج دے نہیں جاندے سنی چروک نہیں پیراں کول جاندے تے پیران دے پیر دا وظیفہ کیا آپ نے فرمایا استغفر اللہ پڑھیا کر وہ بندہ گیا کہ ہو رہا کہ وہ کہنے لگا میرے گھر جو بیماری نہیں جاندی سرکار کو وظیفہ دسو امام حسن فرمان لگے تو بھی استغفر اللہ پڑھیا کر وہ گیا کہ ہو رہا کہ انہیں عرض کی تھی حضور میں کسانہ تے فصل نہیں ہوندی کو وظیفہ دسو امام حسن نے انہوں بھی فرما تو بھی استغفر اللہ پڑھیا کر وہ گیا کہ ہو رہا کہ انہیں عرض کی تھی لاجپال میں کمائی تے بڑی کرنا برکت کوئی نہیں تے حضور کو وظیفہ دسو فرما تو بھی استغفر اللہ پڑھیا کر وہ گیا کہ ہو رہا کہ انہیں آکے سرکار بارش نہیں ہوندی کو وظیفہ دسو فرمایا استغفر اللہ پڑھیا کر 5 بندے گئے نا امام حسن دا مرید کول بیٹھا سی ہاتھ جوڑ کے کہندہ سونے آپ بیماریاں 5 تے دوائی اکوئی بیماریاں 5 تے دوائی
ایک کوئی امام حسن فرمان لگے دوائی میں کولوں نہیں دیتی میں رب دے قرآن چوں دیتی ہے انہیں آکھا جی یہ قرآن کی کہندہ ہے آپ نے پھر آیت پڑھی میں بھی پڑھا جو سبحان اللہ فرماؤ سارے ہور اچھا بولو سبحان اللہ آپ نے فرمایا اللہ کہندہ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا فرمایا اللہ دے قرآن نہ پنجا بیماریاں دا اے علاج دسے آئے انہیں عرض کی تھی لجپالا تیری بڑی شان ہے ہر گل دا جواب قرآن چو دے دے ہو فرمایا کیوں نہ قرآن چو جواب دے ماں او دی زبان چوس داریا جدے اتے قرآن نازل ہوندہ ریا نبی دی زبان دے چوسے لین سچی دس جنہ دے نبی دی زبان دے چوسے لین او تے علی تے حسن تے حسین بن جمن تے جڑے نبی دی زبان چ رب بولے اس نبی دی علم نو کون ناپ کے تول کے دن دسے یار علم خدا نے اینا دیتا جڑا عقلاں وچ